صل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس پہ مثال دی کوئی ملتی مثال نہیں او دی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال فوز و فلاح دیا سد سد ستائیں دے پتھر زمانہ مارے سونا دعائیں دے پتھر زمانہ مارے سونا دعائیں دے او کریم المزاج کرے دلائیں راج ہو کریم المزاج کرے دلائیں راج کون ملے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال کنڈے بچھاوڑ میری اس کے علاوے سونا کنڈے بچھاوڑ میری ہس کے بلاوے سونا او دشمنا دیاں دیاں نوی چادرہ پواوے سونا دشمنا دیاں دیاں نوی چادرہ پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال سجدے کرندہ آیا رب نو منندہ آیا امت پیچھے سونا منتاں کرندہ آیا امت پیچھے سونا منتاں کرندہ آیا ایتے کرم کماویں میری امت بچاویں ایتے کرم کماویں میری امت بچاویں کون ملے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد
میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ تعالیٰ دا احسانی عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، یقیناً وہ لوگ بڑے خوش نصیب اور خوش قسمت ہوندے نے جڑے لوگ قرآن اور سنت دیاں محفلاں اور مجلساں نو اٹینڈ کرتے ہیں۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب آقا علیہ السلام دے ذکر والی مجلساں دے اندر، اللہ تعالیٰ دے ذکر والی مجلساں دے اندر آ کے بیٹھ دے نے، اور تسی وہ خوش نصیب لوگ ہو اور اس مجلس دے اندر تشریف فرما ہو جس مجلس نو اللہ تعالیٰ دے نورانی فرشتے اپنے گھیرے چ لے لیندے نے، اور ایسیاں مجلساں تے اللہ تعالیٰ دی طرفوں سکینت نازل ہوندی ہے، راحت اور چین نازل ہوندی ہے۔ احباب ذی وقار، میرے بھائیاں نے میرے ذمہ موضوع لگایا ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان، آپ کے فضائل و مناقب۔ میں اس سے حوالے نال چند ایک معروضات تساں احباب کے سامنے رکھاں گا۔ میں نبی پاک علیہ السلام دی شان اور عظمت کا ایک پہلو تواڈے سامنے بیان کرنا ہے، حضور کی دعائے رحمت۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیا رحمت بھریاں دعاواں جنہاں نو لبیاں اللہ تعالیٰ نے انہاں نو کس انداز نال نوازیا۔ یقیناً وہ لوگ بڑے خوش قسمت نے جنہاں واسطے اللہ دے نیک بندے، اولیاء برکت والیاں رحمت والیاں دعاواں کر دے۔ اللہ تعالیٰ اپنے دوستاں اپنے ولیاں دیاں دعاواں نو قبول فرما دے۔ پھر وہ بھی بڑے خوش قسمت لوگ نے جنہاں واسطے رحمت اور برکت بھریاں دعاواں انہاں دے والدین کردے نے، ماں باپ دیاں دعاواں بھی بندے نو تار دیندیاں، مگر ان لوگاں دی قسمت اور نصیبے دے کیا کہنے جنہاں واسطے رحمت اور برکت بھریاں دعاواں محبوب نے آپ کیتیاں۔ میرے پیغمبر نے خود دعاواں فرمائیں اور ایسیاں پیاریاں دعاواں کہ جنوں میرے نبی دی رحمت بری دعا لبی، اللہ تعالیٰ نے انہوں رنگ لا چھڑے۔ اللہ تعالیٰ نے اس قدر نوازیا کہ میں تواڈے سامنے ان صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے واقعات رکھاں گا، تسی حیران ہو جاؤ گے کہ اللہ تعالیٰ دے رسول صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں دے نال اللہ تعالیٰ نے اس قدر انہاں تے رحمت اور برکت نازل کی۔ اور میرے مسلمان بھائیوں، آج دے دور اندر بھی اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں رحمت اور برکت بھریاں دعاواں حاصل کر سکنے ہیں، مگر ان دے واسطے سانو چند عمل کرنے پین گے، کچھ کام نہیں جڑے سانو کرنے پین۔ میں انتے جا کے وہ دو چار عمل بھی تواڈے سامنے رکھاں گا تاکہ تسی آج دے دور وچ بھی نبی پاک دیاں دعاواں دے حقدار بن سکو۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کرتا ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں، خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک نے قرآن نازل فرمایا،
اللہ تعالیٰ فرماتے ہیں دنیا کائنات دے لوگو خذ من اموالہم صدقۃ تطہرہم، فرمایا سونیا محبوبہ اپنی امت دے لوگاں کولو انہاں دے مال دی زکات لیا کرو، انہاں دیاں فصلاں دا عشر لیا کرو، جدوں اے مال دی زکات دے دین گے، جدوں فصلاں دا عشر دے دین گے، اللہ تعالیٰ فرماتے ہیں تطہرہم وتزکیہم، اسی انہاں نوں پاک کر چھڈاں گے، انہاں دا مال پاک ہو جائے گا، انہاں دا مال با برکت ہو جائے گا۔ اگے اللہ فرماتے ہیں بہا وصلی علیہم، فرمایا سونیا جدوں تانوں اے لوگ اپنی جناب مال دی زکات دے دین، جدوں اپنی فصلاں دا عشر دین نا اللہ دے رستے اندر صدقہ کرن، فرمایا پھر تسی انہاں واسطے دعاواں کرنیاں نے۔ اللہ تعالی میرے نبی نو حکم دے رہے نے اس بات دا، فرمایا اپنی امت واسطے دعاواں کردیاں رہنا ہے، رحمت بھریاں دعاواں، برکت بھریاں دعاواں اندر اپنی امت نو یاد رکھنا ہے۔ ان صلاتک سکن لہم، کیونکہ تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ پہنچان گیاں، تہاڈیاں دعاواں تہاڈی امت تے بڑا کام آن گیاں، تہاڈیاں دعاواں تہاڈی امت واسطے باعث رحمت بن جان گیاں، باعث برکت بن جان گیاں، باعث کامیابی بن جان گیاں، باعث نجات بن جان گیاں۔ اللہ اکبر، توجہ کرے اجے، غور کرے اجے، مولا کریم نے میرے پیغمبر نو دعا دا حکم دیتا ہے، جاننا ہے لاہوریا اللہ تعالیٰ نے کس پیغمبر نو دعا دا حکم دیتا ہے، انہاں دے بارے اللہ دے قرآن دے کو دوسرا مقام ہے، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، نبی پاک علیہ السلام دے بارے اللہ فرماتے نے سونیا اسا تانوں رسالت عطا کی ہے اور اسا تانوں جہاناں واسطے رحمت بنا کر کے بھیجے ہے، فیصلہ آپ کر یار، جیڑا نبی جہاناں واسطے رحمت بن کے آیا ہے، جدوں رحمت والے میٹھے بول بولے گا پھر اللہ کتنا کرم کر چھڑے گا، پھر اللہ کتنا فضل کرے گا۔ اللہ دے قرآن دے ایک اور مقام ہے، اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرماتے ہیں اسی تانوں پیغمبر عطا کیتا ہے جڑا اپنی امت دا غم برداشت نہیں کردا، اپنی امت دا دکھ برداشت نہیں کردا، ہر ویلے اپنی امت دے فکراں دے اندر رہندا ہے، حریص علیکم، اللہ تعالیٰ فرماتے ہیں حریص بن کے آیا، حریص امت دا حرص رکھن والا۔ لاہوریو حرص ہر بندے دے دل اندر ہوندا ہے، حرص میرے دل اندر بھی موجود ہے، حرص تہاڈے دل اندر بھی موجود ہے، میرے پیغمبر بھی حریص بن کے آئے نے، مگر ساڈا حرص ہو رہے، اللہ دے نبی دا حرص ہو رہے، میرا حرص کیے، میں اللہ تعالیٰ کو دعا کرا، شاید اللہ کو نبی گڈی دا سوال کرنا مانگا، تسی اللہ کو دعا کرو گے، اولاد واسطے کرو گے، جائیداد واسطے کرو گے، دنیا دیاں زمیناں واسطے کرو گے، مارکیٹاں دکاناں واسطے کرو گے، مگر میں قربان جاواں میرے پیغمبر ایسے حریص بن کے آئے جدوں بھی اللہ دی بارگاہ دے اندر انتجاج کردے نے، نہ ووٹ واسطے کردے نے، نہ نوٹ واسطے کردے نے، جدوں میرے نبی حضرات محترم اللہ دی بارگاہ انتجاج کردے نے، اس امت دی بہتری واسطے کردے نے، اس امت دی خیر واسطے کردے نے، ایسے حریص بن کے آئے۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں، محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں، امت میری کو خدایا معاف کر دے اس کے سوا اور کیا مانگتے ہیں۔
میرے پیغمبر نو ہر ویلے فکر سمت دا لگیا ہوا ہے۔ اللہ اکبر، جڑا حدیث نبی ہے نا، اللہ اس پیغمبر نو کہہ رہے نے اپنی امت واسطے دعاواں کرنیاں نے۔ حضرات محترم توجہ کرے اجے، غور کرے اجے، نبی پاک نے پھر انتہا کر دیتی محبت دی، ایسی وفا کی اپنی امت دے نال۔ آقا فرماتے نے اللہ تعالیٰ نے ہر نبی نو ایک خاص دعا عطا فرمائی ہے، ہر پیغمبر میں ایک مقبول دعا عطا کی ہے۔ جتنے نبی دنیا اندر آئے ہر نبی نے دعا دنیا چی اللہ کو مانگ لئی، ہر نبی نے التجا دنیا چی اللہ کو کر لئی، مگر میں دعا کوئی نہیں دنیا دے اندر منگی، میں اپنی اس دعا نو سنبھال لیا ہے۔ سونیا تسی کیوں سنبھالیا؟ لاہوری آمی نو پتہ لگ جائے کہ میری یہ دعا رد نہیں کیتی جائے گی، تو انو پتہ لگ جائے اسی تے دنیا دا سوال کران گے رب دے سامنے، مگر میں قربان جاواں میرے آقا فرماندے نے میں دعا سنبھال لئی۔ سونیا کس واسطے سنبھالی؟ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، سورج لوگاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا، پیاس دی شدت ہوئے گی، زباناں خشک ہو جان گیا، اپنے بیگانے ہو جان گے تے کوئی بندے دے قریب نہیں آئے گا۔ ایسی کیفیت دے اندر جدوں تیرے وجود دے اوتے لباس تک نہیں ہوئے گا تے جناب حضرات محترم لوگ اپنے پسینے اندر ڈبدے تے ٹہرتے پے ہون گے، حتیٰ کہ تیرا صدقہ باپ کہے گا اللہ میری ساری اولاد سٹ دے جہنم اندر مگر مینوں بچا لے۔ نبی بھی رب نفسی دیاں صداواں دیندے ہون گے۔ اج برادری پیچھے لگ کے میرے نبی دی حدیث دا انکار کرن والیا، بیٹی تے سجن راضی کرن واسطے میرے پیغمبر دی مخالفت کرن والیا، یہ ساریاں برادریاں چھڈ جان گیاں، سارے رشتہ دار چھڈ جان گے، سارے لوگ پیچھے ہٹ جان گے، کوئی تیرے کم نہیں آئے گا۔ میرے پیغمبر فرماندے نے میدان معاشر دے اندر ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں، ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں۔ میرے آقا فرماتے نے میں اللہ دی بارگاہ سجدے پہ جاواں گا تے رو رو کے اللہ کو دعا کراں گا، او جڑی دعا دنیا دی میرے پیغمبر سنبھال لئیے۔ آقا فرماندے میں میدان معاشر اندر اللہ دی بارگاہ کرنی ہے، اس امت دی مغفرت واسطے کراں گا، اس امت دی بخشش واسطے کراں گا۔ میرے آقا نو امت دا اتنا فکر ہے، دعا سنبھال لی اپنی امت واسطے، دعا اپنی دنیا تے منگی کوئی نہیں، اللہ دے کو بارگاہ سنبھال لئیے، میری امت کو پریشان ہوئے گی، میں ادھو رب کو میں دعا منگاں گا۔ اللہ اکبر۔ حضرات محترم لاہوریو، میرے نبی دی وفا ول غور کر، اپنی جفا ول غور کر، میرے نبی دیاں محبتاں ول غور کر، اللہ اکبر، اپنی دوریاں ول غور کر، میرے نبی نے کتنا تیرا خیال کیتا ہے۔ میدان معاشر اندر میرے نبی سجدے پہ جنا اللہ دی بارگاہ اندر اور اللہ کو انتجاماں کرنیاں نے۔ اگر تسی توجہ کرو نا محبت دا اظہار کرا، ایک منظر رکھا تواڈے سامنے، میں کیا کرنا وا، رب نے کرم دی چھاں کرنی، رب نے کرم دی چھاں کرنی، جس دم یار نے ہاں کرنی، رب نے، چلو تھوڑے بیٹھے ہو سبحان اللہ تو کہو، میں تلے ہی دور لائی جانا، تسی بول دے کوئی، رب نے کرم دی چھاں کرنی، جس دم یار نے ہاں کرنی۔ اللہ کی فرمان گے سارے سجدے وچوں چک لے سونا، سارے سجدے وچوں چک لے سونا، میں کوئی تیتھوں نہ کرنی، میں کوئی تیتھوں نہ کرنی، جس دم یار نے ہاں کرنی۔ میرا تصور کہندا نبی پاک کہن گے پہلا چڑھ دیو میرے امتی مولا، پہلا چڑھ دیو میرے امتی مولا،
اگلی گل میں تاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے۔ اللہ تعالیٰ کی فرمان گے جیڑا جیڑا تیری مندار ہے میرے سونیا، جیڑا جیڑا تیری مندار ہے اج جنت اس دینا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے۔ اتنا فکرہ والا پیغمبر، ایڈی محبت کرنے والا پیغمبر، اللہ تعالیٰ اس نبی نو فرما رہے ہیں بِہَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ۔ محبوب سونے اپنی امت نو اپنی پیاریاں دعاواں یاد رکھیا کر، کیونکہ تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ پہنچان گیاں۔ حضرات محترم کتنیاں مفید میرے نبی دیاں دعاواں، کتنیاں برکت میرے پیغمبر دیاں دعاواں۔ سنیا جدرا حدیث پاک کے چاند ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام کل تشریف لے کر کے آئے، پر میں سونیا میں ماڑا بندہ ماں، میں غریب بندہ ماں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ غریب آدمی سن، میرے نبی دیاں حدیثاں یاد کرن دا بڑا شوق ہے، میرے نبی دے فرمان یاد کرن دا بڑا شوق ہے۔ ایک دن نبی پاک دے کول آئے، ایک توشہ دان کول، ایک تھیلا کپڑے دا کولے، فرمایا اللہ دے نبی جی اس توشہ دان اندر تھوڑی جہاں کھجوراں میں رکھیاں ہوئیاں نے، اگر تسی برکت دی دعا دے دیو اللہ میرے اس توشہ دان تھیلے چ برکتاں پا دے وے۔ اللہ دے نبی تسی دعا کر دیو نا۔ حضرات محترم میرے کریم آقا نے دعا کی تھی، فرمایا اللہ سونیا میرے ابو ہریرہ دے اس دین دے خادم دے اس توشہ دان چ برکتاں پا دے، رحمتاں کر دے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر نے فرمایا ابو ہریرہ اے جڑا توشہ دان نہ تیرا میں دعا کر دیتی ہے برکت والی، مگر گل یاد رکھ اے جڑا توشہ دان اینو کدی بھی خالی کر کے جھاڑنا نہیں ہو، ایکو واری ساریاں کھجوراں دے وچوں باہر نکلنیاں، بس جدوں تینوں ضرورت بن جائے بسم اللہ پڑھ کے اے دے وچوں کڈی جانیاں نے تے تو استعمال کیتی جانیاں نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے دنیا کائنات دے لوگوں میرے پیغمبر نے برکت دی دعا دے دیتی کہ میرے نبی دی دعا نے رنگ جلایا، میرے نبی دی دعا لبینا تے میرے اللہ نے اتنا کرم کیتا۔ اللہ اکبر۔ فرماتے میں کھجوراں اس توشہ دان وچوں آپ بھی کھاندا رہیا، میں اپنے اہل و عیال بھی کھواندا رہیا تے میں لوکاں وچ صدقہ بھی کردا رہیا انہاں کھجوراں نو۔ اچھا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی جی کتنی دیر تسی کھجوراں کھادیاں ہون گیاں؟ اے جڑے لاہوری بیٹھے نے میرے سامنے دین اندر سوال آندا ہوئے گا ایک دن کھادیاں ہون گیاں، کوئی ہفتہ مہینہ کھادیاں ہون گیاں؟ نہیں سونیا سن ذرا میرے نبی دی دعا دی برکت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماتے نے حتیٰ کہ نبی پاک علیہ السلام رحلت فرما گئے میں کھجوراں آپ بھی کھاندا رہیا، میں لوکاں نوں بھی کھواندا رہیا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب دور خلافت آیا، 2.25 سال خلافت میرے ابو بکر نے کی تھی۔ انہاں 2.25 سالاں دے اندر میں کھجوراں اس توشہ دان وچوں آپ بھی کھاندا رہیا، میں لوکاں نوں بھی کھواندا رہیا۔ میرے عمر پاک رضی اللہ تعالی عنہ دور خلافت آیا، 10 سال خلافت میرے عمر نے وقت گزاریا۔ انہاں 10 سالاں دے اندر میں کھجوراں آپ بھی کھاندا رہیا، میں لوکاں نوں بھی کھواندا رہیا، حتیٰ کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دور آ گیا، انہاں 12 سال خلافت دے گزارے۔ انہاں 12 سالاں دے اندر اے جڑا میرے کول توشہ دان ہے اس توشہ دان وچوں کھجوراں میں آپ بھی کھاندا رہیا، میں لوکاں نوں بھی کھواندا رہیا۔ پھر کتے تک سلسلہ چلیا، فرماندے نے نبی پاک دی دعا دی وجہ کر کے او توشہ دان کدی میں گھر نہیں سی رکھیا، ہمیشہ اپنے کندھے نال لٹکا کے رکھدا سی کتے گم نہ ہو جائے، برکت والا تھیلا کتے ضائع نہ ہو جائے، میرے کول گواچ نہ جائے۔ فرماندے نے میں اپنے کندھے نال رکھدا۔ جس دن نبی پاک علیہ السلام دے دورے داماد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہید کیتا گیا مدینہ طیبہ دے اندر، تے میں باہر پھردا پیا وا، کسے بندے مینوں آواز دتی ابو ہریرہ تو ایتھے پھری جانا ہے، تینوں پتہ نہیں نبی پاک دا دورہ داماد مدینہ طیبہ اندر شہید کر دتا گیا ہے۔ فرماندے نے اس غم
اندر اس دکھ دے اندر میں دوڑیا مدینے دے وال تے توشہ دان میرے کندھے تو سرک گیا ہے زمین تے ڈگ گیا ہے میں بڑا تلاش کیتا ہے مینوں لبیا کوئی نہیں توشہ دان میں بڑا ہی تلاش کیتا ہے مینوں غم حضرت عثمان دی شہادت دا بھی بڑا ہے پر غم مینوں یہ بھی بڑا بڑا لگا ہے کہ نبی پاک دی دہاڑا پھیلا گم ہو گیا ہے فرماندے نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے دنیا کائنات دے لوگوں او توشہ دہان نبی پاک دی دعا والا ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر کھجوراں دے وچوں ہجے بھی نہیں سی مکیاں اتنی برکت میرے نبی دی دعاواں اتنی برکت اللہ تعالیٰ فرماندے نے ان صلاتک سکن لہم سونیا تواڈیاں دعاواں اڈی امت نوں رنگ لا دین گیاں او ایک کدی منگدا دعاواں بہ کے کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ کدی منگدا دعاواں کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمر رب نو منو داریا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروں داریا اللہ اللہ نبی پاک دیاں برکت والیاں دعاواں حدیث پاک کے چاند ہے نبی پاک دے صحابی حضرت عروہ بارکی رضی اللہ تعالی میرے پیغمبر پر تشریف لے کر کے آئے کوفہ دے علاقہ دے رہن والے سن کہ نبی پاک نے فرمایا عروہ مینوں پتہ لگیا ہے تو تاجر بڑا سیاںا ہے تجارت بڑے آسا اور تاجر بیٹھے ہو نبی پاک کو صحابی آیا تاجر تجارت کردا ہے فرمایا مینوں پتہ لگیا تو تاجر بڑا سیاںا ہے تے حضرت عروہ فرماندے سونیو تسی حکم کرو کرنا کیے آرڈر لاؤ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ایک دینار دیتا فرمایا عروہ اج ویکھیے تیری تجارت اور تیری ذہانت نو ایک دینار میرے کول لے جا تے جا مدینے دے بازار اندر اور مینوں ایک بکری خرید کے لے آ دے مینوں ایک بکری چاہیے حضرت عروہ رضی اللہ عنہ ایک دینار لے کے ٹر پے حضرات محترم تاجر جا رہا ہے جنہوں میرے نبی نے چنگا تاجر رکھا ہے ساڈی نظر اندر تے تاجر او چنگا ہے جڑا لوگاں نوں فراڈ بہتا کردا ہوے ساڈی نظر دے اندر تاجر ہو چنگا ہے جنہوں زبان تے جناب کیڑے بہتے دینے آندے ہون مگر اے تاجر ہوئے جنہوں میرے نبی اچھا تاجر رکھا ہے پر میں جا رہا مینوں ایک بکری خرید کے لے آ دے چلے گیا حضرت عروہ رضی اللہ تعالی تاجر سیاںا ہے بڑے آسن انداز نال تجارت کردا ہے ایک دینار دیاں دو بکریاں خرید لیاں دو بکریاں رستے دے اندر واپس آ رہے نے تے ایک دینار دی ایک بکری ایک بندے نو رستے دے اندر فروخت کر دیتی ہے ایک بکری ایک دینار دی بیچ دیتی ایک بکری لے لئی ایک دینار لے لیا واپس نبی پاک کو آ گئے کہنے لگے سونیو لے بکری بھی لے لو تے دینار بھی لے لو تجارت کا مزہ نہیں آ گیا ایک دینار لے گیا سن بکری بھی لے تے دینار بھی واپس لے نبی پاک علیہ السلام تعجب اندر آ گیا آپ نے فرمایا عروہ جی اللہ دے نبی جی فرمایا تینوں ایک ہی دینار دیتا سی یار تو بکری بھی لے آیا دینار بھی لے کی کر کے آیا ہے اسی تے گل کدی پوچھی نہیں نا اپنی اولاد نو اپنے چھوٹے بہن بھائیوں نو کدی سوال ہی نہیں کیتا بیٹی کالج یونیورسٹی اندر پڑھدی انہوں کدی نہیں پوچھا بیٹا میرے کو تے تیری فیس نہیں دیتی جاندی تے تو 80,000 دا موبائل کتھوں لے آندا کدی پوچھے ہے سوال کیتا ہے میں تینوں 5,000 دا سوٹ نہیں لے کے دین دے قابل تے تو 20,000 دا لہنگا کتھوں لے کے آئی پوچھ دے ہی نہیں سوال ہی نہیں کرتے اپنی عزت نے لٹا لئی میری غیرت نے نہیں رول دیتی کتے کدی پوچھے اپنے بیٹے نو کدی نہیں سوال کیتا بیٹا میں تینوں
10,000 دا موبائل لے کے دین دے قابل نہیں، تو 2 لاکھ دا موبائل لئی پھرنا ہے، تو 1 to 5 نواں لئی پھرنا ہے، کتھوں پیسے لے آنا ہے؟ میں تینوں 2,000 دا سوٹ لے کے دین جوگا، تو 20,000 دے سوٹ بنے۔ اوے چور تے نہیں بن گیا، ڈکیٹیاں تے نہیں ہو کردا، لوکاں دا مال تے نہیں ہو لٹدا۔ پھر نتیجہ کی نکلدا ہے؟ جدوں پولیس دروازے تے پہنچ جاندی ہے، پھڑ لیا ہے، میرے پتر نے کیتا کی بابا جی تواڈے پتر نے 4 بندے مارے تے 20 ڈکیٹیاں کیتیاں۔ ادوں پھر بابا کہنا میرے پتہ ہی نہیں لگا، میں کہاں بھی روزانہ نواں 1 to 5 کتوں لے آندا، ادوں پوچھنا سی نا بھی کتوں لے آندا۔ حضرت موسیٰ علیہ السلام نے جنہاں لڑکیاں دی بکریاں نو پانی پلا کے جلدی نال کلایا سی، بچیاں گھر گئیاں نے تے باپ نے پہلا سوال کیتا، بہنا بعد وچ دسو اج جلدی کاتوں آئیاں جی؟ پہلے لیٹ آندیاں سی، بکریاں بھی پہلے بھکھیاں ہوندیاں سن، اج رجیاں لے کے آئیاں ہو، کی مسئلہ ہے؟ بیٹیاں نے دسیا بابا جی ساڈے کردار تے شک نہ کرے ہوئے، اللہ دا بندہ ملیا سی، انہیں بکریاں نو ٹائم نال پانی پلا دیتا، بکریاں دا پیٹ بھریا ہویا ہے تے ٹائم اگے سارے پیا کے جاندے سن تے سانو بچیا کھجیا پانی لبدا۔ اج اللہ دا ایک ایسا بندہ ملیا، انہیں جناب سانو پانی کڈ کے دتا تے اسی پیا کے تے جلدی آ گئیاں۔ سوال کریا کر اپنی اولاد تے پہرا دے، اپنیاں بیٹیاں اپنے بیٹیاں تے پہرا دیا کر، تاکہ تیری بیٹی نو پتہ ہوئے کہ مینوں کو پوچھن والا ہے، تیرے بیٹے نو پتہ ہوئے کہ مینوں کوئی سوال کرن والا ہے۔ جدوں پوچھیں گے ہی نہیں تے بے معذرت دے نال پھر عزتاں ہی لٹیاں جان گی۔ اللہ اکبر، میرے پیغمبر فرماندے نے عروہ میں تینوں 1 دینار دیتا، کیویں خرچ کیتا ہی؟ تو بکری بھی لے، پر میں سونیا کسی نال دھوکھا نہیں کیتا، فراڈ نہیں کیتا، چوری نہیں کیتی۔ دسیا سارا واقعہ، میں 1 دینار دیاں 2 بکریاں خرید لیاں سن، 1 دینار دی 1 بھیج دیتی، میں دینار بھی لے آیا، میں بکری بھی لے آیا۔ پھر نبی پاک علیہ السلام فرماندے نے عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں چنگیاں لگیاں نے، بہت پیاریاں لگیاں نے، پر میں سونیا کیڑیاں اور میں کہتے تو تاجر بڑا اچھا ہے، ذہین انسان ہے، اچھے انداز نال تجارت کرنا ہے۔ دوسرا بندہ بڑا امانتدار ہے، بڑا امانتدار بندہ ہے۔ اللہ اکبر، امانتدار پتہ ہے کا دلی میرے نبی نے 1 دینار دیتا سی۔ اللہ اکبر، وہ چاندے انہاں اپنی مہارت نال دینار کما لیا سی، چاندے دینار اپنی جیب وچ رکھ جاندے، بکری نبی پاک نو دے دیندے، مگر انہاں بکری بھی دیتی ہے، انہاں دینار بھی دیتا ہے، اور میں بندہ بڑا امان۔ اے تاجرو، جڑا تاجر امانتدار نہیں ہوئے گا کدی وہ دی روزی وچ برکت نہیں ہوئے گا۔ تاجر لوگو، دکاندارو تجارت کردے، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا تاجر ایمانداری نال تجارت کردا ہے جنت وچ میرا گوانڈی ہوئے گا، جنت وچ میرا پڑوسی ہوئے گا۔ ایمانداری نال تجارت کرنے والا امانتدار بندہ جڑا ہے، صحابی رسول دی خوبی میرے پیغمبر نو پسند ہے، فرمایا تو بندہ بڑا امین ہے یار، بڑا امانتدار بندہ ہے۔ کہ حضرت عروہ رضی اللہ تعالیٰ فرماندے سونیا اگر میری عادت اچھی لگی ہے پھر مینوں کوئی دعا ہی دے چھڑو، ان صلاتک سکن لکم، صحابہ جان دے نے حضور دی دعا اللہ بگئی بیڑا بننے لگ جائے گا۔ نبی پاک دی دعا تے میرے نبی نے دعا فرما دیتی، اللہ اے میرا عروہ بڑا اچھا تاجر ہے، اللہ تو دی تجارت وچ برکتاں پا دے، اللہ تو اینو بہت عطا کر۔ صحابہ بیان کردے نے تاجر سیاںا سی مگر ہے غریب بندہ سی، میرے نبی دی دعائے رحمت لب جان دے بعد اسی اکھاں نال ویکھیا ہے حضرت عروہ رضی اللہ عنہ دے گھر دے سامنے 70 جنگی گھوڑے بجے ہویا کردے سن، اور حضرت عروہ خود فرماندے نے حضور دی دعائے رحمت لب جان دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی، اللہ مینوں دے چوں منافع عطا کر دیندا سی۔ لہذا میرے مسلمان بھائیوں، میرے نبی دیاں دعاواں اتنی برکت والیاں، ایڈی رحمت والیاں نے۔ ایک اور گل میں تانوں سمجھانا چاہنا مسلمان بھائیوں، پیار نال سنیا جے، محبت نال سنیا جے، ایمانداری نال دسیو اے جنیاں حضور دیاں دعاواں میں گڑائیاں، میرے نبی نے دعا کدے کولوں کیتی؟ پڑھا کدے کولوں کیتی ہے؟ ہاتھ کھڑا کرو ہاں، حضور نے دعا کدے کولوں کیتی؟ اسی کدے کولوں کرنی ہے؟ دعا اللہ کولوں کرنی، کیونکہ دعا عبادت ہے تو عبادت کلے اللہ دی، سوال اللہ دی بارگاہ۔ وقال ربکم ادعونی استجب لکم، میرے کو مانگ میرے بندے، میرے کو سوال۔
اللہ تعالیٰ دی عبادت کرنی ہے تے اللہ کو منگنا ہے، کیونکہ اللہ دے علاوہ کوئی نہیں دین والا، اللہ دے علاوہ کوئی نہیں بگڑیاں بنان والا۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا، سارے در چھڑ کے ایک در تے اسے لئی سر جھکانا وا، کہ جاواں جد میں قبر اندر، کہ جاواں جد میں قبر اندر، قبر میری سجی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ دعایا جملہ پڑھن لگا وا، دعا منگدا ہمیں مولا کے ساتھ سونے دا نصیب ہووے، پانی کوثر دا انج پیواں تے بوکے سونے دا قریب ہووے، بوکے سونے دا قریب ہووے، ہوٹ میرے لگے ہون، ہوٹ تہاڈے لگے ہون، تے سونے دی سونی تلی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ میرے پیغمبر علیہ السلام نبی پاک علیہ السلام نے اس انداز دے نال دعاواں کیتیاں کہ اللہ نے رنگ لائے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی مکہ دی سرزمین ہے، میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے، مسلمان ہو گئے، مکے دا شہزادہ ہے، نواب آدمی ہے، اللہ نے دولتاں بڑیاں عطا کیتیاں نے، شہرتاں بڑیاں عطا کیتیاں نے۔ مکے والے نوں پتہ لگ گیا، انہاں کہ عبد الرحمن سنیا تو کلمہ پڑھ لیا ہے، ہاں جی میں کلمہ پڑھ لیا نبی پاک دا۔ عبد الرحمن جاندا نہیں اسی بلال دے نال کیڑا کار کیتا ہے، تو جاندا نہیں اسی سمیہ نوں کن شہید کیتا ہے، تینوں پتہ نہیں اسی صحابہ تے ظلم کیویں کیتے نے۔ بلال اے عبد الرحمن بعد آ جا، سیاںا بندہ ہے، تاجر آدمی ہے بڑا بڑا، کی پیا کرنے یار، باپ دادے دا دین چھڈی بیٹھا ہے۔ فرمایا لوگوں میں پڑھ لیا ہے کلمہ، ہن میں پیچھے نہیں ہٹنا۔ عبد الرحمن اسی تیریاں جائیداداں لٹ لینیاں نے، عبد الرحمن اسی تیریاں رشتہ داریاں توڑ لینیاں۔ فرمایا دنیا دیاں ساریاں دولتاں تے ساریاں سنگتاں نبی پاک دی جتھی تو قربان نے، نہیں چاہیے مینوں دولتاں، نہیں چاہیے مینوں شہرتاں، نہیں چاہیے انج دیاں رشتہ داریاں جڑیاں مینوں نبی پاک دی ذات تو دور کر دین۔ حضرات محترم لوکاں رشتہ داریاں توڑ لیاں، لوکاں دولتاں لٹ لیاں۔ حضرات محترم اج تے جائیداد دی خاطر اسی حرام حلال دی تمیز ہی بھول گئے ہاں، اج تے مال و دولت دی خاطر حرام و حلال دی تمیزاں بھلیاں پیاں۔ عبد الرحمن ساری دولت لٹا دیتی، اللہ دے دین واسطے اپنی بیوی نو تیار کیتا، اپنے بیٹے نو تیار کیتا۔ فرماندے نے میں چلیاں جانا مدینہ طیبہ دے اندر، میں رہنا ہی کوئی نہیں مکے۔ رشتہ دار کٹھے ہو گیا، عبد الرحمن کی پیا کرنا یار، اپنا وطن چھڑ جائیں گا، اپنا شہر چھڑ جائیں گا، اے اپنی جائیداداں دولتاں چھڑ جائیں گا۔ عبد الرحمن بعد آ جا، نہانا تو ہی تو بعد آ جا، اپنے باپ دادے والے دین تے آ جا۔ حضرت عبد الرحمن فرماتے ہن سارا کچھ میں جناب لٹان نو تیار، پر اللہ دی توحید دے نال غداری قبول کوئی نہیں۔ حضرات محترم نبی پاک علیہ السلام دے سیار نال ظلم دتیا، جائیداد لٹ لئی، رشتہ داریاں توڑ دتیاں۔ سسرال والے کہندے عبد الرحمن تو جانا ہے چلا جا، اسی تیری بیوی تیرے نال نہیں ہو جان دینی، اے ساڈی بیٹی ہے اسی نہیں جان دینا۔ بیوی کھو دی مکے والے والدین آ گئے، انہاں کہا ساڈا بیٹا ساڈا چشم و چراغ ہے، اسی تیرا پتر بھی نال نہیں جان دینا، اے ساڈے خون دی نشانی ہے، اسی اینو ایتھے رکھنا۔ پتر بھی کھو لیا، اوے اولاد
دی خاطر بندے کی نہیں کر دے، پر میرے نبی دے یارا اولاد بھی اللہ دے دین تو قربان کر دیتی ہے، اولاد بھی کھو دی گئی ہے۔ حضرت عبد الرحمن کنے ٹر پینے، عبد الرحمن کی پیا کرنا ہے، ایڈا سونا شہر مکہ، ایڈی تیری تجارت رشتہ داریاں سارا کچھ چھڈی جانا ہے۔ عبد الرحمن نہ جا، تے میرے عبد الرحمن فرماندے میں رکنا ہی کوئی نہیں، میں جانا ہے مدینہ طیبہ دے اندر، میرا دل آندا ہے، میرے جذبات آندے نے۔ میرے عبد الرحمن کہندے ہونے نے مکے والیاں نو، اوے مینوں لینا پیرو انہاں شہراں دے وچ، دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ، مینوں لینا پیرو انہاں شہراں دے وچ، دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ، جی کردا ہے میں آقا دے پاس ہوواں، اس سونے تو کدی نہ اداس ہوواں، لکھیا جاواں بلالا تے زبیراں دے وچ، دل لگدا ہے نبی جی تے پیراں دے وچ، دل لگدا ہے نبی جی تے پیراں دے وچ۔ حضرت محترم عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی نے مکہ چھڑیا، مدینہ طیبہ چلے گئے، میرے نبی نے ملاقات ہوئی، فرمایا سونیا سب کچھ لٹا کے آیا ماں، ایک ایمان بچا کے لے آیا۔ فرمایا عبد الرحمن غم نہ کر۔ حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالی انصاری صحابی میرے پیغمبر نے بلایا، فرمایا سعد گل سننا یار، عبد الرحمن سارا کچھ لٹا کے آیا ہے، اج تو بعد انہوں میں تیرا بھائی بنا دیتا ہے، تو یہ خیال کرنا ہے۔ اوے لاہوریا، اج ایک ماں دے بدن چو جنم لین والے دو سکے بھرا ایک خون جڑے نے وہ وٹ بننے دی لڑائی تے اپنے بھائیاں دے قتل دے منصوبے بناندے پے نے، چھوٹیاں گلاں تے ناراض ہوندے نے، ساری زندگی اپنے براواں نال سلام دینا گوارا نہیں کردے۔ اے او برا نے جڑے ماں جائے برا نہیں، ایک خون نہیں میرے نبی برا بنا دیتے۔ اتنی اخوت و رواداری ہے، اتنا پیار ہے، اتنی محبت ہے آپس اندر۔ حضرت صاحب نے کہ حضرت عبد الرحمن نال جا رہے ہیں، فرمایا سعد، فرمایا عبد الرحمن جی، فرمایا بیریا، کہنے لگے مینوں پتہ ہے مکے والیاں تیریاں جائیداداں لوٹ لیاں نے، میرے مدینے اندر دو باغ نے، اللہ واسطے ایک باغ میں اج تو بعد تیرے نامے لا دینا، ایک باغ میرا ایک باغ تیرا، تو میرا ویر ہے میں تیرا ویر ہاں، باغ اسی تقسیم کر لینے۔ عبد الرحمن مکے والیاں تیری بیوی کھو لئی، چل میرے نال میرے گھر دے اندر میریاں دو بیویاں موجود نے، میں اجازت دینا ایک نظر میریاں بیویاں نو ویکھ لے، جڑی تینوں پسند آ جائے گی میں انہوں طلاق دے چھڈاں گا، عدت گزر جائے میرا ویر تو دل نکاح کر لوی۔ حضرات اتنا احسار اتنا بھائی چارہ، اے ویریا انج دیاں مثالاں معاشرے دے اندر نہیں ملدیاں۔ اج ساڈے اندر احسار ہے ہی کوئی نہیں، اج ساڈے اندر محبت ہے ہی کوئی نہیں، اج ساڈے اندر بھائی چارہ ہے ہی کوئی، ساڈے ماشاءاللہ ماحول بڑھیا ہے، بجائے کہ اسی کسی دے کام آئیے۔ میں ایمانداری کی گل اکھاں نال ویکھیا ہے، اپنی دکان تے تویز لکھ کے لائے گا، اے کیوں لایا ہے؟ آخر نال دی بند ہو جائے تو میری بہتی چلے۔ اچھا تہاڈا کی خیال ہے بھی تہاڈے تویز دوسرے دی روزی بند کر دیں گے؟ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، رزق دے فیصلے میرا اللہ آسمان تے کر دے، کسی دی کوئی روزی بند کر سکدا؟ انج ہوندیاں تے پھر تو سانوں کوئی کھان ہی نہ دیندا پے۔ اور نہیں بھائی روزیاں اللہ دیندا ہے، ایویں تو لگا پھرنے نہ تے۔ اچھا کیسا مسلمان ہے اپنے بھرا دا نقصان چاہنا ہے؟ حضور فرماتے نے اتنی دیر تک وہ کامل ایمان والا ہو ہی نہیں سکتا جیڑی چیز اپنے واسطے پسند کرے وہ اپنے مسلمان بھائی واسطے نہ پسند، اپنے واسطے بھی نقصان پسند کر دیو، اپنے واسطے بھی تسی خسارہ اور گھاٹا پسند کر دیو، نہیں کر دے تے مسلمان بھائی واسطے کیوں کرنے؟ حضرات محترم نبی پاک علیہ السلام دے صحابہ دی کیسی پیاری مثال، فرمایا چل میرے نال جو میں بھرا جو بن گیا ویر جو بن گیا جو میرا ہے وہ سب کچھ تیرا ہے۔ مگر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ بڑے خوددار انسان، خوددار، کہنے لگے ویر اللہ تینوں بہتا دے وے، میرا رب تینوں جزائے خیر دے وے، اگر یہ دولتاں چاہیے ہوندیاں عبد الرحمن چھڑ کے انعام دا مکے اندر میں اللہ دی رضا واسطے آیا تے میرا رب مینوں کدی گھاٹے والے پاسے نہیں جان دیندا،
میرا رب مینوں رسوا نہیں جی رات دے جن کے پختہ ہو نظر جن کی خدا پر ہو تلاقم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے ساڑھے اتنے معاشر اور حضرت عبد الرحمن کہنے نے پائی دولتا نہیں مدینے دا بازار وخا میں تاجر بندہ میں آپ محنت مزدوری کروں گا میرا رب کرم کر ایتھے 22 سال دے جوان 25 سال دے جوان کدی اس دکان تے ہاتھ پھیلائی کھڑوتا ہے کدی اس دکان تے ہاتھ پھیلائی کدی اودے تو منگدا ہے کدی اودے چوک ملی بیٹھا ہے ڈرامے کر کے ایویں لتاں دوریاں کر کے بیٹھا ہے منگن واسطے اے ظالما تینوں حیا نہیں آندا ایڈا تو جوان ہے رب تے یقین کر کے نکل اپنی مزدوری کرن واسطے تجارت واسطے میرا رب تینوں کدی مایوس نہیں کرے ایویں منگن تے لک بن دے تو لوکاں دے سمجھانا ہے جڑا بلا وجہ لوگاں دے کولوں سوال کردا ہے قیامت والے دن اللہ دی بارگاہ چاہے گا اون دے چہرے دا گوشت ہی اڑا دتا جائے اینو معمولی سمجھ دے ہو تسی خوددار انسان بنو حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ بڑی بڑی آفر ملی ہے مگر فرمایا نہیں مینوں بازار وخا چلے گئے محنت مزدوری کی لیے بازار اندر حضرات محترم چلے گئے بازار چھوٹا جا کاروبار گھی پنیر دا شروع کیتا رب نے برکتاں پائیاں شادی کر لیے نبی پاک نو پتہ چلیا فرمایا عبد الرحمن جی اللہ دے رسول جی مینوں پتہ چلیا تو شادی کر لیے جی نبی پاک میں شادی کر لیے میں نکاح کر اور میں اپنے دوستاں نو دعوت ولیمہ کھلاؤ جی اللہ دے نبی میں حاضرہ میں کھلانا پر سونیا میں نکاح کیتا ہے میرے واسطے برکت دی دعا ہی کر چھڈو کوئی برکت دی رحمت دی دعا صحابہ نو پتہ ہے حضور دی دعا اللہ پکئی اللہ نے رنگ لا دینے تے میرے نبی نے دعا اللہ سونیا میرا عبد الرحمن سارا کچھ تیرے دین واسطے لٹا گیا بچہ کھولیا مکے والیاں نے بیوی کھولی مکے والیاں نے اللہ میرے عبد الرحمن دے کاروبار برکت پا دے جاننا لاہوریا میرے کریم آقا دی دعا اللہ بجان دے بعد اللہ نے کتنا کر او جڑا بندہ مکیوں خالی ہاتھ آیا سی حضرات محترم جدو حضرت عبد الرحمن بن عوف نے وفات پائیے آپ دیاں 4 بیویاں سن ایک بیوی دے اسی اندر نقدی پیسے 80 ہزار دینار آئے سن 80 ہزار دینار آپ دے 100 گھوڑا اپنا ذاتی سی 1000 جناب حضرت عبد الرحمن بن عوف دا جناب اونٹ اپنا ذاتی سی 300 بکریاں اپنیاں ذاتی سن حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ کرو سونے دی اٹاں برآمد ہویاں لوگ کہاڑے مار مار کے توڑ دے ٹوٹدیاں نہیں سن حضرت عبد الرحمن بن عوف خود فرماندے نے نبی پاک دی دعائے رحمت لب جان دے بعد میں زمین تو پتھر چکدا سی او دے تھلوں سونا نکل آندا سی اتنیاں میرے نبی دیاں برکت والیاں دعاواں اللہ اکبر اپاں گل اینڈ ون لے کے جائیے توجہ کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے اللہ تانوں بھی لے جائے مدینے جانا جے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے گئے پڑھ کے صلی اللہ پھول کھلتے گئے پڑھ کے صلی اللہ کہہ رہی ہم سے یہ باد صبا کہہ رہی ہم سے یہ باد صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے ایسی خوشبو
نبی کے پسینے میں ہے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ نبی پاک علیہ السلام ہجرت کر کے مدینہ طیبہ کے اندر آئے، لوگاں نے میرے نبی نو تحفے دیتے، بڑا پیار کیتا۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ جناب حضرت انس فرماندے نے میری امی جان میں چھوٹا جا بچہ تے میری انگلی پکڑیے نبی پاک کو لے کے آ گئیاں، فرمایا سونیا لوکاں بڑے بڑے تحفے دیتے تے میں غریب بیبیاں میرے کول تحفہ ہی کوئی ہے، کی تحفہ ہے؟ فرمایا میرا بیٹا اپنی خدمت واسطے قبول کر لو، سونیا تہاڈی خدمت کریا کرے گا۔ میرے کریم آقا قبول فرمایا۔ حضرت انس بن مالک فرماندے نے 10 سال میں حضرت انس فرماندے میں نبی پاک نال گزارے، حضور دی خدمت گزارے، نبی پاک دے نال گزارے، نبی پاک دیاں جتیاں سیدھیاں کردا، اللہ دے رسول دی خدمت دے اندر پانی لے کے آندا۔ اللہ اکبر۔ حضرت انس بن مالک ایتھے میں ایک پیغام ہی دینا چاہنا وا، اے تسی جتنے ویر بیٹھے جے، اکثریت نال دکاناں والے بیٹھے جے، اسی اپنیاں دکاناں تے بعد دفعہ ملازم رکھے ہوندے نے، اسی اپنیاں دکاناں تے بعد دفعہ ایسے بچے ایسے نوجوان رکھے ہوندے نے کام واسطے، مگر بڑی معذرت دے نال چھوٹی جی گل ہوندی ہے تے اسی انہاں دیاں ماواں نوں گالیاں دین لگ جانے ہاں، چھوٹی جی غلطی ہوندی ہے اسی انہاں دا خاندان پورا پڑن لگ جانے ہاں، اللہ اکبر، تھپڑ مارن لگ جانا، ویریا انج نہ کریا کر۔ حضرت انس رضی اللہ تعالی فرماندے میں 10 سال سونے نبی دی خدمت تے گزارے تے میرے پیغمبر بعد دفعہ مینوں کوئی کام کراندے تے میں باہر جاندا، بچے کھیل رہے ہوندے، میں کام بھول جاندا تے بچیاں نال کھیلن لگ جاندا، حتیٰ کہ نبی پاک انتظار کر کر کے میرے پیچھے آندے تے مینوں پکڑ لیندے آ کے انس میں تینوں کدھر گلا ہے؟ سونیا میں بھول گیا، مینوں یاد ہی نہیں رہا تے میرے نبی مسکرا پیندے۔ انہاں 10 سالاں دے اندر حضرت انس فرماندے مینوں نبی پاک نے جھڑکیا بھی کدی نہیں، میرے پیغمبر نے ماریا بھی کدی نہیں، میرے پیغمبر نے اونچا بولیا بھی کدی نہیں۔ اللہ اکبر، اتنا سونا اخلاق میرے پیغمبر دا، ایڈی سونی عادات میرے پیغمبر دیاں۔ حضرات محترم توجہ، وہ صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا سونے شفقت کمال کیتی ہے کہ کدے مینوں جھڑکیا تباہی نہیں، آقا جیا سونے جیا مدنی جیا جگ وچ آئے ہی نہیں۔ نبی پاک علیہ السلام نو حضرت انس تحفے دلاب گئے۔ ایک دن ماں آئی تے کہنے لگی آقا جی میرا پتر بچہ ہے، تانگ کردا ہوئے گا، پر میں نہیں، بڑا اچھا بچہ ہے، بڑی خدمت کردا ہے۔ تے ماں کہندی سونیا اگر میرا پتر تہاڈی خدمت کردا ہے تے میرے بچے نو دعا ہی دے چھڈو کوئی۔ صحابہ نو پتہ ہے نا حضور دی دعا اللہ بگی تے بیڑے بندے لگ گئے، سونیا میرے بیٹے نو کوئی دعا ہی دے چھڈو۔ تے میرے کریم آقا علیہ السلام نے دعاواں 3 دتیاں۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرمایا اللہ میرے انس دی عمر وچ برکت پا دے، اللہ میرے انس دے مال وچ برکت پا دے، اللہ میری انس دی اولاد وچ برکت پا دے۔ جاننا لاہوریا میرے نبی دیاں دعاواں دا کنج رنگ لگے آئے۔ اللہ اکبر۔ حضرت انس بن مالک دے بارے 3 دعاواں میرے نبی کی دیاں، آقا فرماندے نے اللہ انس بن مالک رضی اللہ تعالی عنہ اللہ اکبر عمر وچ برکت پا دے۔ میرے نبی نے دعا کی تھی، ثمر دبیا، حضور دے صحابی حضرت انس فرماتے نے 107 سال یا 103 سال دی عمر حضرت انس بن مالک رضی اللہ تعالی نے پائیے۔ میرے نبی نے دعا کی تھی اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی دی اولاد وچ ایڈی برکت پئی، آپ دی زندگی دے اندر آپ دے بیٹیاں، آپ دیاں بیٹیاں، دوتیاں تے پوتیاں دی تعداد 100 نالوں بھی بہت ماشاءاللہ۔ اہلاً سہلاً مرحبا۔ مولانا آصف نذیر محمدی صاحب پھر اللہ تشریف ہے، توجہ کرے جے غور کرے میں جڑی گل حضرت انس بن مالک رضی اللہ تعالی دے متعلق میرے نبی دوسری دعا کی تھی، اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے۔ لاہوریا پتہ ہے کتنی برکت پئی آپ دی زندگی دے اندر، آپ دیاں بیٹیاں بیٹے نواسے نواسیاں دوتیاں پوتیاں دی تعداد 100 نالوں بھی زیادہ ہو گئی سی۔
آپ اپنی اولاد جو بیٹھے چھپ جایا کرتے سن اتنی کثیر تعداد اللہ نے اولاد دی تھی میرے نبی نے مال دے بارے دعا کی تھی حضرت انس فرماتے نے مدینہ طیبہ دے اندر میرا ایک باغ کھجوراں والا باغ دے لوکاں دے بھی بڑے نے کام او بھی اپنے باغ وچ محنت کر دے میں بھی محنت کردا پر لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے ان صلاتک سکن لہم میرے نبی دی دعا جنوں لب گئی اللہ نے رنگ لا چھڈے ایڈیاں میرے نبی دیاں قیمتی دعاواں انہیں میرے نبی نے محبت اور عقیدت دے جناب حضرات محترم اپنے صحابہ واسطے بول میٹھے میٹھے بول توجہ کرے اج اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نو گھول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جی دے قدم تے چلنا ضروری ہے من یا نہ من میری ہے ہو مجبوری ہے من یا نہ من میری ہے ہو مجبوری ہے او مینوں امتی دے در تے نہ رول مینوں امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جدوں بولے قرآن پڑھ جاندا اے جگ لی دلیل برہان بن جاندا ہے جگ لی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول حضور دیاں برکت بھریاں دعاواں جنہاں نو لبیاں اللہ نے رنگ لائے اور لوریو توجہ کرے اج 2 دن بعد تانوں دسنا چاہنا اج دے دور اندر میرے تیرے دل اندر بھی خواہش پیدا ہوندی یار دی دعا رحمت والی سانو ہی لب جائے لینا چاہتے ہو اچھرے والے دعاواں لینا چاہتے ہو میرے نبی دیاں پہلی حدیث سماعت فرماؤ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ عصر دی نماز پڑھدا ہے عصر دی نماز مسجد دے اندر جماعت نال جڑا بندہ عصر دی نماز پڑھدا ہے تے عصر دے فرضاں تو پہلے جڑا بندہ 4 رکعت نفلی نماز پڑھدا ہے حضور فرماندے نے رحم اللہ اللہ سونے اونوں رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے عصر دی نماز پڑھیا کر تے عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھیا کر اللہ واسطے میرے نبی دی دعا دا حقدار بن جائے گا دیکھی تیرے کاروبار وچ برکتاں پیندیاں دیکھی میرا رب تیرے تے رحمتاں نازل کردا اللہ اکبر ذات محترم معذرت نال آپا دے فرض بھی نہیں پڑھدے نا پھر کہن گے مولوی جی کو دم ایسا کرو نا کاروبار ٹھپ ہوئے پہلے نماز پڑھی ہے او مولوی جی اصل تے کام تواڈے نہ نمازاں پڑھا اسی دکاندار بندے ہاں ساڈے کول اینا ٹائم کتھوں آ گیا ساڈی روزی دا مسئلہ دکان بند کریے گاہک سارے مڑ جان اچھا تواڈا کی خیال ہے اے دکان تانوں روزی دے رہی ہے اور دکاناں روزی نہیں دیندیاں بھائی یہ وسیلے ضرور نے روزی نہیں جے دیندیاں تواڈا دینا بھی دکان روزی دیندی ایمانداری نال دسو اگر دکاناں روزی دیندیاں نے تے آ کتیاں نوں روزی کون دیندا ہے انہاں دی بھی کوئی دکان ویکھی جے اے کمے اے چیتے پرندے شیر کوئی ویکھیا جے اسی زندگی چ شاید ہرن دا گوشت نہ کھادا ہوئے اللہ شیر نوں روزانہ کھلاندا ہے اور روزیاں دکاناں نہیں دیندیاں روزیاں میرا مالک دیندا ہے تے کڈے افسوس دی گل ہے او دا داری چھڈی بیٹھا ہے جڑا روزی دیندا ہے او دے گھر جاندا ہی نہیں کہ میرے کول ٹائم ہی کوئی نہ میرے مسلمان بھائی انج نہ کریا کر نمازی بن جا عصر دی نماز پڑھ حضور فرماندے نے جڑے بندے نے جان بوجھ کے عصر دی نماز چھڑ دیتی او دا سب کچھ ہلاک ہو گیا مال و جان چوں بچے ہی کچھ اسی سانو پرواہ ہی کوئی نہیں پتہ نہیں کنیاں چھڈیاں عصر دیاں نمازاں کنیاں چھڈیاں فجر دیاں نمازاں فرمایا جڑا بندہ عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھدا ہے میرے نبی دی دعا دا حقدار بندا ہے دوسری حدیث آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ لین دین دے معاملات وچ آسانی پیدا کردا ہے خرید و فروخت لین دین دے معاملات اندر آسانی پیدا کریا کرو آقا فرماندے نے رحم اللہ اس بندے تے رحمت نازل کر برکتاں نال نواز دے اے تسی کاروباری بندے جے تجارت تاجر آدمی جے لین دین دے معاملات وچ آسانی پیدا کریا کرو
لوگوں کو گیڑے نہیں دینے، فراڈ نہیں کرنا، جھوٹ نہیں بولنا، اللہ اکبر غلط بیانی نہیں کرنی، لین دے دین دے معاملات اندر ایمانداری دے نال اور آسانی پیدا کر، آسانی پیدا کر۔ اللہ اکبر، میرا رب تینوں برکتاں نال نوازے گا، جویں اللہ تعالی نے حضرت انس بن مالک، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دے تو شادان وچ برکت پائی ہے، اللہ تعالی تیرے کاروبار وچ برکت پائے گا، تو آسانیاں جاننا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا اللہ دے کسی بندے واسطے دنیا میں آسانی پیدا کرتا ہے، اللہ تعالی آخرت دے اندر او دے واسطے آسانیاں پیدا کر دیندا ہے۔ جڑا دنیا چ کسی مصیبت زدہ دے کم آندا ہے، اللہ دیاں مصیبتاں آخرت دیاں مکا دیندا ہے۔ آسانیاں پیدا کر لو، آسانیاں آپس دے اندر۔ اللہ اکبر، ذات محترم، میرے نبی دی دعا دے حقدار بن جاؤ گے۔ تیسری حدیث، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے رات دا وقت تہجد دا وقت ہو گیا ہے، میاں بیوی آرام کر رہے ہیں، عورت اٹھ گئی ہے، اپنے خامن نو اٹھاندی، اٹھ کر ماریا، اللہ نو منہان دا وقت ہو گیا ہے، نماز تہجد پڑھ لیے، اٹھدا نہیں، او دے چہرے تے پانی دے چھٹے مار دیے، انہوں اٹھا نہیں دیے۔ اللہ اکبر، نماز پڑھ دے نے، اسی طرح خامن اٹھدا ہے، اپنی بیوی نو اٹھا لیندا ہے، نماز پڑھ دے نے تہجد دی۔ اوے میرے ویریا، نماز تہجد پڑھیا کر، نماز تہجد بڑی لاڈلی عبادت ہے، میں تے کیا کرنے دی لاڈلی عبادت ہے، جڑی گل دی ضد رب دے سامنے لا لیندی ہے، رب کولوں منا لیندی ہے، کدی اٹھ ادھی رات نو تے منا اپنے رب نو۔ نماز تہجد حضور فرماندے نے رحم اللہ، اللہ سونیا جڑا جوڑا رات اپنا آرام چھڑ کے نماز تہجد پڑھے، اللہ تو رحمتاں نال نواز دے، برکتاں نال نواز دے۔ اللہ اکبر، رحمتاں چاہیدیاں نے، حضور دی دعا لینی جے، نماز تہجد پڑھیا کرو، اپنی بیویاں نو نماز تہجد پڑھاؤ۔ توجہ کریا جے، غور کریا جے حضرات محترم، ساڈے کول اج ٹائم ہی کوئی نہیں اللہ دی عبادت واسطے، حالانکہ میرے رب نے سانو کنیاں نعمتاں نال نوازیا ہے، کتنے احسان کیتے نے۔ اللہ دا پیار بھی کدی ویکھیا کر، اللہ دی محبت بھی کدی ویکھیا کر۔ اللہ اکبر، اگر تسی توجہ کرو نا، میں تانوں اللہ دا پیار وکھاواں۔ او تینوں ہاتھ نال بندیا بنایا، تو ویکھ لے نشانی پیار دی، تینوں او جنیاں مخلوقاں اللہ نے بنائیاں کون کہہ کے بنائیاں، تیری واری اللہ نے تینوں اپنے ہاتھاں نال بنایا۔ آئے ہائے، سبحان اللہ، سبحان، تینوں ہاتھ نال بندیا بنایا، تو ویکھ لے نشانی پیار دی، نوری ملکا تو سجدہ کرایا، تو ویکھ لے نشانی پیار دی، مجھاں دودھ دین دیا سفید تیرے واسطے، مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے، مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے، مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے، تیرے یوتے کیتا بدلا دا سایا، تو ویکھ لے نشانی پیار دی، تو ویکھ لے نشانی پیار دی، ہر ویلے ہر جاتے سنتا میں تیریاں، دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں، دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں، جو تم منگیا اسیں او عطایا، تم ویکھ لے نشانی پیار دی۔ نماز تہجد پڑھو، میرے نبی دی دعا دے حقدار۔ چوتھی اور آخری حدیث سنا کے گل مکاواں۔ حضور فرماندے نے اللہ اس بندے دا چہرہ ترو تازہ رہے، او بندہ آباد و شاد رہے، خوشحال رہے۔ کیڑا بندہ؟ کیڑا بندہ نبی پاک دی حدیث نو پڑھدا ہے، آپ دی حدیث نو سندا ہے، جویں پڑھدا ہے جویں سندا ہے، پھر لوکاں تک اسے انداز نال پہنچا دیندا ہے۔ حضور نے دعا کیتی اللہ دا چہرہ تروتا، یعنی اچھا ہی کھاوے، اچھا ہی پہنے، خوشحال ہی رہے۔ کریا کرو حضور دیاں حدیثاں بیان۔ لوگ کہندے نے مولوی بڑے سمبے ہوندے، مولویاں دیاں صحتاں بڑیاں سونے، بھائی نبی پاک دیاں حدیثاں سناندے، علماء دے چہرے تے رونقاں تاں ہوندیاں نے حضور دیاں حدیثاں سناندے نے تانوں، تسی بھی سنایا کرو، تواڈے چہرے تے رونقاں آ جان گی۔ صبح صبح اٹھ کے فیس بک تے گندی ویڈیو اپلوڈ کر دیو، گندیاں پوسٹاں لاندے ہو فیس بک تے، اور اللہ دیا بندیا تینوں پتہ نہیں جڑا بندہ کسی برائی دا آغاز کردا ہے، وہ برائی کتھے تک پھیلے گی، وہ برابر دا شریک ہوندا ہے۔ تو تے منٹ مارنا نا، انگل مار کے تے گندی پوسٹ شیئر کر دینا تے گندی ویڈیو نو تو جناب بھیج دینا فیس بک تے، واٹس ایپ تے، یوٹیوب تے، تینوں پتہ ہے تو مر بھی گیا، قیامت تک یہ سلسلہ رہنا ہے، تیرے کھاتے برابر دا گناہ پیندیاں رہنا۔
قابیل نے دنیا سب تو پہلا انسانیت کا قتل کیتا ہے. محبوب فرماندے نے قیامت تک جننے بندے قتل ہون گے وہ برابر دا شریک ہے. وہ کام کر نیکی والا یار اگے ہی پلے ساڈے کچھ نہیں ادوں گناہ شروع کری جا ایسے گناہ جڑے تیرے واسطے بعد وچ بھی اذیت دا باعث بنن. کام کرنا ہی ہے تے صبح صبح اٹھ تے فیس بک تے سورہ اخلاص لکھیا کر. قرآن دی آیتاں لکھ. میرے نبی دی ایک حدیث آج دی تقریر تسی سنیے میری گھنٹے دی تقریر یہ وچوں یار کوئی ایک حدیث یاد کر تے سنا دوستاں نو پھیلا فیس بک اور واٹس ایپ تے یوٹیوب تے لوگاں نو. اللہ دی قسم چک کے کہنا جننے بندے انہوں جناب اگے شیئر کرن گے جننے بندے سنن گے پڑھن گے اللہ تینوں برابر دا اجر عطا فرمائے. حضور دیاں حدیثاں اگے پہنچایا کر چہرہ ترو تازہ ہو جائے گا. میں نا تمہیں ایک پیار دی گل سناواں. میں بیان کرنے واسطے گیا صادق آباد کے علاقے اندر. مینوں بھائیاں نے موضوع دے دیتا عدل و انصاف. کوئی پونے 2 گھنٹے دی میری تقریر ہوئی تے میں عدل دا یہ ہے نا بھی سارے نال ایک جیسا سلوک ہونا چاہیے یہ تے زور دیتا. بیان کر کے جدوں ہٹے نا ایک بابا جی میرے پیچھے بعض بابے ہی رونقاں ہوندے نے ماشاءاللہ مسجداں دیاں تے بعض بابے مولویاں دے بھی بڑے دواڑے ہو گئے. وہ بابا جی میرے پیچھے تمہیں پتہ ہے بھی جدوں پروگرام کوئی بھی ہوتا ہے اکثریت نال عوام واسطے ہوندے نے چوڑ مولوی واسطے ذرا کھانا اچھا ہوتا ہے. اسی گئے کھانا کھان واسطے تو اتنے بکرا سی اتنے مچھلی سی. میں پہلا لقمہ توڑیا نا بابا جی دروازے کھڑے ہو کے کہتے ہیں مولوی جی یہ عدل ہو رہا ہے. میں جی کی مطلب آدھا تسی آخیا سارے ایکو جا سلوک اسی چوڑ تسی بکرے واہ. میں کہا جی سانو نبی پاک دی دعا لگی ہوئی نبی پاک دی دعا لگی. میرے پیغمبر فرماندے نے اللہ سونے جڑا بندہ میری حدیث نو پڑھدا ہے سندا ہے جویں پڑھدا ہے جویں سندا ہے اگے پہنچا دیندا اللہ اس بندے دا چہرہ کرو تازہ رہے چنگا کھاوے اللہ اکبر خوشحال و آباد رہے. لہذا عمل کماؤ. میرے پیغمبر دی حدیث میرے نبی پاک علیہ السلام دے فرمان دے مطابق تسی میرے نبی دی دعا تے حقدار بن جاؤ گے دعا دے. لہذا دعاواں لینیاں نے میرے پیغمبر دیاں دعاواں. چلو پھر گل سناواں میں جاندیاں تنوں پیغام دیواں محبت دا عقیدت دا اور اپنی بات کو ختم کر کے جاواں. کس نبی دیاں دعاواں لینیاں. اوے مکے وچ ایک سونا آیا اچھی کہو سبحان اللہ. میں تو پوری تقریر وچ نہیں کیا اچھی کہو ہن ایک باری پھر اچھی کہو سبحان اللہ. خدارے نوں پتہ لگے بھی یار بھابی کٹھے ہوئے تو جو ہے تو آپ سارے مسلمان بھائی ہیں یار روڑا ہے ہی کوئی. ایمانداری نال دسو میں جنی تقریر کی ہے قرآن و سنت تے مبنی ہے سی کہ نہیں. کوئی گل ایسی کی جڑی چبھن والی ہوے جڑی کوئی خلاف ہوے گا بس ایویں اعتراض بنا لینے ایک دوسرے تے اسی دور بھجن لگ پینے. کدی بہ ساڈے کول تینوں حضور دیاں تعریفاں سنائیے تو سندا ہی نہیں ساڈے کول تعریفاں. مکے وچ ایک سونا آیا او جیڑا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے بلا دسو کیڑا مل لا سکتا ہے ایہو جے انمول دا. جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. جملہ سنن والا جے پیار والا او دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا. گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا. جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں بولدا. خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. فقیرانہ صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے. ایک بھائیاں نے فرمائش کی ہے جے تسی تھکے نہیں تو میں سنا دیا وجہ ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے. زہرا
رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گھر دائے اس گل تو منکر سڑدا ہے جی اس گل تو منکر سڑدا ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے تابعدار حضور انور دائے اس گل تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے ہن پتر جو زہرا دے ہے درد نشانی امی عائشہ لوگو حسنین دی نانی امی عائشہ لوگو حسنین دی نانی ہے رتبہ خدیجہ دا جتنا تم من عائشہ نو بھی اتنا اے رولا سارا زردائے اس گل تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے آشان سناواں میں آقا دیاں بیاں دا زینب زہرا کلثوم سونی پاک رقیہ دا اے دیاں گن رسول دیاں نالے بہنا گن بطول دیاں گلشن اے نبی سرور دائے اس گل تو ہی منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے السلام